اج دا سبق ہے بابا فرید گنج شکر دی حیاتی تے اوہناں دے شلوک۔ بابا فرید پنجابی زبان دے پہلے باقاعدہ شاعر نیں۔ ایہناں دے کلام دی خاص گل ایہہ وے کہ ایہدے وچ معرفت دا ذکر ہے۔ سکھاں دی پوتر کتاب گرنتھ صاحب دے وچ حضرت بابا فرید گنج شکر ہوراں دے شلوک موجود نیں، جیہڑے کہ سانبھے گئے تے اج تک اوسے طرح ہی موجود۔ بابا فرید مسعود گنج شکر رحمہ اللہ ملتان دے موضع کوٹھیوال وچ جمال الدین سلیمان دے گھر 1188 نوں پیدا ہوئے۔ پہلے تعارف لکھن توں بعد جنم جدوں لکھاں گے، اوہدے وچ موضع کوٹھیوال، جمال الدین سلیمان اوہناں دے والد دا ناں، 1188 نوں پیدا ہوئے۔ آپ دے دادا قاضی شعیب بہت وڈے عالم سن تے آپ دی والدہ کرسم بی بی نیک تے پرہیزگار خاتون سی۔ اگے مڈھلی تعلیم۔ بابا جی نے مڈھلی تعلیم اپنی والدہ کرسم بی بی کولوں حاصل کیتی تے بچپن وچ ہی زاہد تے عابد مشہور ہو گئے۔ زاہد پرہیزگار، عابد عبادت کرن والے۔ آپ نے مولانا منہاج الدین ترمذی کولوں قرآن، تفسیر، فقہ، حدیث تے منطق دی تعلیم پائی۔ اک دیہاڑے، اگلا پوائنٹ بنا لو، بعد دے حالات۔ اک دیہاڑے تفسیر نافع پڑھ رہے سن پئی حضرت بختیار کاکی نال ملاقات ہو گئی۔ آپ نے اوہناں دے ہتھ اتے بیعت کر لئی تے اوہناں توں روحانی فیض حاصل کیتا۔ بابا جی نے جیہڑے سفر کیتے، اگلا پوائنٹ کر لو کہ سفر۔ بابا جی نے بغداد، بخارا، سیستان، خراسان، قندھار تے غزنی دا سفر اختیار کیتا۔ بعد وچ دلی چلے گئے تے اپنے مرشد دی خدمت وچ رجھ گئے۔ فیر مرشد دے حکم نال ہانسی جا کے دین اسلام دی تبلیغ کردے رہے۔ ہانسی دلی دے کول ہی اک علاقہ ہے۔ مرشد دے وصال مگروں دلی آئے تے کجھ چر ایتھے قیام کرن دے بعد اجودھن، جیہڑا پرانا ناں سی پاکپتن دا، اوتھے آ گئے تے بہت سارے لوکاں نوں مسلمان کیتا۔ ایہہ پوائنٹ بن جائے گا، پاکپتن وچ واپسی۔ بابا جی نے پاکپتن وچ ہی 1265 عیسوی نوں انتقال فرمایا۔ آپ دے مزار اتے ہر سال 5 محرم نوں عرس ہوندا تے میلہ لگدا ہے۔ ہن اگلا پوائنٹ آ جائے گا، کلام دیاں خوبیاں۔ ایہہ پورا سوال جیہڑا ہے، پورا جیہڑا سوال ہے، اوہ 5 نمبراں دا آئے گا تہاڈے کول کہ شاعر دی حیاتی تے فن دیاں خوبیاں لکھو۔ تسی ذہن چ رکھنا ہے کہ کم از کم چار توں پنج جیہڑیاں نیں اوہ سرخیاں یا ہیڈنگز بنانیاں پین گیاں تہانوں حیاتی دیاں، جیہڑیاں کہ یاد رکھو کہ تعارف سب توں پہلے، اوہدے بعد جنم، جنم دے بعد مڈھلی تعلیم، فیر بعد دے حالات، سفر یا کدھروں کدھروں اوہناں نے روحانیت حاصل کیتی، اوہدے بعدوں وفات، وفات دے بعدوں کتاباں۔ بابا فرید دی جیہڑی کتاب سی، آکھیا بابا فرید نے، محمد آصف خان ہوراں نے اس نوں مرتب کیتا تے پنجابی ادبی بورڈ لاہور نے چھاپیا۔ ہن آ جائے گا کلام دیاں خوبیاں۔ اسی ایس حیاتی نوں تے کلام دیاں خوبیاں نوں مختصر لکھنا ہے، کیونکہ ایہہ 5 نمبر دی آ رہی۔ کوشش کرو اک توں ڈیڑھ صفحے یا دو صفحے، حد دو صفحیاں توں ودھ ایہنوں نہیں لکھنا۔ کلام دیاں خوبیاں دے وچ جیویں کہ سانوں سب توں پہلے کہ دنیا داری توں پرہیز۔ بابا فرید دے کلام وچ سانوں دنیا داری توں پرہیز ملدا ہے۔ اوہناں نے آخرت نوں سنوارن اتے اخلاقیات نوں سنوارن اتے زور دتا تے اوہناں دے شلوک جیہڑے نیں اوہ انج لگدا ہے جیویں قرآن تے احادیث دے ترجمے کیتے ہوئے نیں۔ فیر نواں پوائنٹ بنا لو کہ تبلیغ۔ بابا فرید ہوراں نے پنجابی زبان وچ اجیہے شلوک لکھے جیہدے نال اسلام دی پاسداری ہوئی تے اسلام دے اہم اہم جیہڑیاں گلاں سی، اوہناں دے جیہڑے میسج سی، اوہ عام لوکائی تک اپڑے، جس نال لوکاں نے اسلام قبول کرنا شروع کر دتا۔ صوفیاں نے بڑا سوہنا جیہڑا کم کیتا، ہندوازم دے وچ رہندے ہویاں لوکاں نے اک دوجے توں نفرت ودھائی، اک دوجے توں پاڑ ودھایا، لیکن بابا فرید ورگے صوفیاں نے اوہناں نوں نال جوڑیا۔ کہیا جاندا اے کہ اک واری ایہناں نوں کسے نے گفٹ کیتی قینچی تے آپ نے انکار کر دتا۔ اوہناں نے کہیا کہ مینوں سوئی دھاگا دیو، میں لوکاں نوں جوڑن آیا، میں لوکاں نوں توڑن نہیں آیا۔ ایہناں دے کجھ بول قرآن پاک دیاں آیتاں دی عملی تفسیراں تے حدیثاں دے ترجمے نیں، یعنی کہ تبلیغ اسلام کردیاں اوہناں نے آیتاں تے حدیثاں تے تفسیراں نوں سامنے لیاندا۔ آپ دی شاعری وچ بے ثباتی، ہجر تے فراق نواں پوائنٹ بن جائے گا، ہجر تے فراق دی کیفیت۔ اچھا، ہجر تے فراق مادیت پرستی والا نہیں، انسان دا انسان دے نال ہجر نہیں ہے، بلکہ ایہہ ہجر ہے، ایہہ وچھوڑا ہے اپنے رب دے نال، کہ عشق الٰہی جیہڑا اوہدے وچ موجود ہے۔ اخلاقی قدراں دا درس، اچھائی، نیکی، پرہیزگاری، تقویٰ، ایہہ اوہ قدراں نیں جنہاں دا درس آپ دے کلام راہیں ملدا ہے۔ بابا فرید اجیہے باعمل صوفی شاعر سن جنہاں نے اخلاقیات اتے بہت زیادہ زور دتا۔ ہن اسیں آنے آں شلوک۔ آپ نے جیہڑے نکے نکے بول لکھے، اوہنوں شلوک آکھیا گیا۔ شلوک، شاہ لوک، یعنی کہ کسے شاہ دی آکھی ہوئی گل، کسے صوفی دی آکھی ہوئی گل۔ پہلا شلوک، جیویں کہ اسیں دسیا کہ سکھاں دی پوتر کتاب، مذہبی کتاب گرو گرنتھ دے وچ ایہناں دے شلوک شامل نیں۔ ایسے حوالے نال جیہڑے شلوک نیں، اوہدے چ اخلاقی قدراں نیں، اوہدے چ دنیاداری توں پرہیز، عشق الٰہی اے، جیہڑا آخرت دی فکر اے، عملاں اتے زور اے۔ شلوک پڑھنے آں۔ اٹھ فریدا وضو ساج صبح نماز گزار، جو سر سائیں نہ نیویں سو سر کپ اتار۔ پہلے لفظی معنی دیکھو۔ اٹھ فریدا، وضو ساج، وضو کر، صبح دی نماز پڑھ، اپنی زندگی شروع کر عبادت توں۔ جو سر سائیں نہ نیویں، جیہڑا سر اپنے رب، سائیں توں مراد اپنا رب، اپنا آقا، اپنا اللہ تعالیٰ، اپنا خالق دے اگے نہ نیویں، سو سر کپ اتار، ایسے سر نوں وڈھ سٹ۔ ہن جیہڑا ہے وضو کرنا تے صبح نماز، صبح آغاز ہے زندگی دا، صبح آغاز ہے تہاڈے ایتھے کائنات دے وچ آن دا، کہ جدوں تسیں ایس کائنات دے وچ آ گئے، تسیں اک مخلوق ہو، مخلوق نوں اپنے خالق توں جدا نہیں رہنا۔ جو سر سائیں نہ، اپنے اندر عاجزی، انکساری اینی پیدا کر کہ تیرا ہر عمل رب دے دسے ہوئے عمل دے مطابق ہو جائے۔ تے توں عبادت دے وچ، تیری زندگی عبادت بن جائے۔ جیہڑا سر رب دے اگے نہ جھکے، اوہنوں کٹ دے، اوہنوں ختم کر دے۔ یعنی کہ اوہ ایسا سر دا کی فائدہ جیہڑا اپنے رب دے اگے نہیں جھکدا۔ جیویں کہ بیرا جی آکھدے نیں، گلی گلی منگن والیاں دا کدی نہیں بھانڈا بھریا، کہ گلی گلی منگن والے دا کدی بھانڈا نہیں بھرے گا۔ گلی گلی دے منگن والے دا کدی نہ بھانڈا بھریا، صبراں دا اک ٹھوٹھا تکیا جو چھیتی بھر جاندا۔ کہ گلی گلی منگن توں بجائے اس خالق، اس مالک توں منگو جس نے تینوں پیدا کیتا۔ جو سر سائیں نہ نیویں، اپنے سائیں دے کول، اپنے رب دے کول، سائیں، آقا، مالک جیہڑا ہے تیرا، اوہ اللہ تعالیٰ ہے، اوہدے اگے جنا چر نہیں جھکدا، اونا چر توں کامیاب نہیں ہے۔ ایس لئی تیری زندگی جیہڑی ہے، اوہ اونا چر عبادت نہیں ہے جنا چر توں اپنے آقا دی، اپنے مالک دی خدمت نہیں کردا، اپنے مالک دی عبادت نہیں کردا تے اوہدے ناویں نہیں لگا رہندا۔ اساں عشق نماز بنا کے سجدے سر سٹیا، توں کیتا کاروبار یار سلامت رہو۔ اپنی زندگی نوں کاروبار یا دنیاداری دے وچ نہیں لانا، بلکہ آخرت دے اتے زور دینا ہے تے اپنی ایس دنیا نوں بے ثباتی دا رنگ سمجھنا ہے، مک جانی، ختم ہو جانی۔ اگلا شلوک دیکھنے آں۔ فریدا، کالے مینڈھے کپڑے، کالا مینڈھا دیس، گناہیں بھریا میں پھراں، لوک کہیں درویش۔ کالا رنگ سوگ دا ہے۔ جیویں کہ اسیں پہلے وی گل کیتی کہ بابا فرید صوفی شاعر نیں اور صوفی دا عشق عشق الٰہی ہے، صوفی دا عشق عشق رسول ہے۔ فریدا، کالے مینڈھے کپڑے، تے کالا جیہڑا لباس ہے، اوہ سوگ دے وچ پایا جاندا ہے، اوہ ہجر دے وچ پایا جاندا ہے۔ تے میرا دیس، میری کائنات، میری دنیا جیہڑی ہے، اوہ مینوں انج لگدا ہے کہ جیویں میں صرف اپنے خالق توں، اپنے مالک توں ہجر دے وچ ہاں، میں ہجر دے وچ گزار رہیا واں۔ گناہیں بھریا میں پھراں، مینوں انج لگدا ہے کہ میں گناہاں بھریا واں۔ تے لوک مینوں درویش آکھ رہے نیں۔ کائنات اتے انسان دا آنا، اوہدی عبادت کرنا، ایہہ اک فطری عمل اے، کیونکہ ساڈا ساہ لینا، ساڈے اندر ٹٹ بھج جیہڑی جاری رہندی اے، تے جیہڑا اسیں سفر کرنے آں زندگی تے موت دے درمیان، اوہ سفر اصل وچ عشق الٰہی ول سفر اے۔ اوہ اپنے رب دے نال مل جان دا سفر اے۔ ایہدے وچ سانوں تصوف دا رنگ وی نظر آندا اے۔ تصوف اوہ کہ زندگی شروع ہونا تے زندگی ختم ہونا، تے جیہڑی سانوں زندگی شروع ہوئی لگدی اے، اوہ اصل وچ زندگی نہیں اے، اوہ اصل وچ وچھوڑے دا عمل شروع ہو گیا۔ اسیں 70 سال، 80 سال، 100 سال، 200 سال، جنے وی جیئے، اوہدے بعد اسیں اپنے خالق دے نال جا کے ملنا اے، جیہدے کول اسیں ایس کائنات، ایس دنیا توں آون توں پہلے سی۔ ایس لئی اصل دنیا اوہ اے جیہڑی ہمیشہ رہنی اے۔ بابا فرید ہوری وی کہندے نیں کہ گناہیں بھریا میں پھراں، کہ میں انج پھر رہیا کہ مینوں انج لگدا پیا کہ جیویں میں اپنے محبوب توں دور ہو کے اپنے آپ دے وچ نہیں، تے لوکی مینوں درویش کہہ رہے نیں کہ جیہنوں ایس دنیا دا، ایس کائنات دا نہیں پتا، اوہ کہندے نیں کہ اوہ ایسے طرح ہی اے۔ تے لوکی مینوں درویش کہندے، حالانکہ میں اپنے رب دے نال جڑیا ہویا واں تے اوہدے کول مینوں جان دی تانگھ اے کہ اوہدے کول میں چلا جاواں۔ ایہہ بندہ جو ہر روز محشر اٹھاندا اے، بندہ محشر اٹھا رہیا اے، روز محشر اٹھا رہیا اے۔ ایہہ قدرت اے جیہڑی محشر بپا نہیں ہون دیندی۔ گناہیں بھریا میں پھراں، لوک کہن درویش۔ ایہہ بندہ اے جو ہر روز محشر اٹھاندا اے، ایہہ قدرت اے جو محشر بپا نہیں ہون دیندی۔ ایہہ ڈاکٹر سید اقبال سعدی دا شعر اے۔ اگلے اسیں شلوک چ آنے آں۔ رکھی سکی کھائی کے ٹھنڈا پانی پی، فریدا ویکھ پرائی چوپڑی نہ ترسائیں جی۔ اخلاقیات اتے بے تحاشا زور اے ایس شعر دے وچ کہ رکھی سکی کھا کے، کہ جو صبر شکر توں کر سکنا ایں، اوہ کر۔ جو تینوں مل رہیا اوسے اتے صبر کر لے۔ ایہہ قناعت دا سبق اے، ایہہ صبر دا سبق اے، ایہہ شکر دا سبق اے کہ جیہڑا قرآن وچ وی اے کہ انسان نوں صابر تے شاکر رہنا چاہیدا اے۔ انسان دے وچ، کائنات دے وچ، دنیا دے وچ کامیابی ایسے طرح ملدی کہ جیہڑا صابر تے شاکر اے۔ پرائی چوپڑی، کسے دی چوپڑی روٹی، کسے دی اچھی روٹی، اوہدے ویکھ کے ترسائیں نہ۔ لالچ، حرص، ہوس، طمع، خود غرضی، رشوت، ایہہ ساریاں جیہڑیاں بیماریاں نیں، ایہہ اودوں ہی پیدا ہوندیاں نیں جدوں انسان دے اندر لالچ آ جاندی اے، حرص آ جاندی اے، ہوس آ جاندی اے، طمع آ جاندا اے۔ ایہہ جدوں طمع آندا اے تے فیر اوہ سمیٹدا اے، اوہ بلیک میلنگ کردا اے، اوہ ذخیرہ اندوزی کردا اے۔ ایس توں بچن دا سبق اے، کیونکہ ایہہ دنیا جدوں مٹ جانی اے، مک جانی اے، تے فیر سکندر اعظم ورگے بندے وی نال اپنے سونا چاندی زیورات نہیں لے کے جانے، بلکہ اوہ وی کہندے نیں کہ میرے ہتھ جیہڑے نیں اوہ کفن توں باہر رکھ دینا، تاکہ لوک ویکھ سکن کہ میں اپنے خالی ہتھ لے کے جا رہیا واں۔ ادھی دنیا توں زیادہ فتح کرن والا انسان اپنے اندر موت نوں جیویں یاد کردا اے، اوسے طرح بابا فرید ہوری وی آکھدے نیں کہ سانوں لالچ والے پاسے، طمع والے پاسے، حرص والے پاسے نہیں ٹرنا چاہیدا۔ سگوں جو مل گیا، جیہڑا صبر شکر دے نال مل گیا، سانوں اوہی قبول کرنا چاہیدا اے تے اپنے رب دی ذات اتے بھروسہ پورے دا پورا رکھنا چاہیدا اے۔ رکھی سکی کھائی کے ٹھنڈا پانی پی۔ ایہہ سبق اوہ سبق نیں جیہڑے صوفی نوں ملدے نیں۔ بابا فرید دے بارے ہور وی جیہڑیاں کہانیاں بنائیاں گئیاں، اوہناں وچ ایہہ وی اے کہ بابا فرید ہوراں نے اک لکڑی دی روٹی جیہڑی اوہ اپنے گل وچ پائی ہوندی، جیہڑی اج وی اوہناں دے مزار دے وچ، تے جدوں اوہ دل کردا تے اوہ لکڑی نوں اوہ چبدے تاکہ اوہ اپنے نفس نوں ماردے۔ ہن نفس مارنا، اصل وچ نفس مارن دا سبق سی کہ نفس دی بھکھ نوں ختم کیتا جائے۔ جدوں بھکھ ختم کر لو، ایہہ بھکھ ہر قسم دی بھکھ اے۔ ایہہ ڈھڈ دی بھکھ اے، دماغ دی بھکھ اے، دولت دی بھکھ اے، دنیا دی بھکھ اے، ایہہ اچھے جیہڑے نیں اوہ اچھے توں برے بنن دی بھکھ اے۔ ایہہ ساری جیہڑی بھکھ اے، کہندے اوہ ختم ہو جاوے۔ تے جنا چر ایہہ ختم نہیں ہوئے گا، اونا چر دنیا دے وچ برائیاں ودھدیاں رہنیاں نیں۔ اک طاقتور نوں ہوس پیدا ہو جاندی اے کہ میں دنیا نوں فتح کرنا اے۔ اک بھکھے نوں ہوس، حرص پیدا ہو جاندی اے کہ میں جیہڑا نا اوہ کھوہ کے کھانا اے۔ ایہہ لالچ جدوں پیدا ہو جائے گی تے فیر کسے پاسے وی رنگ صحیح نہیں آن گے۔ بے شک جھگا بھج گیا اے، کوئی تے بھکھا رج گیا اے۔ علی بابر دا شعر اے، بے شک جھگا بھج گیا اے، کوئی تے بھکھا رج گیا اے۔ ایس لئی لالچ پیدا کرن والیاں والے نہ بنو، بلکہ اپنے اندر انکساری تے عاجزی پیدا کرن والے تے صبر تے قناعت نال جیون والے اوہ بنو۔ فریدا خاک نہ نندیے، خاکوں جھیڑ نہ کوئے۔ فریدا، مٹی نوں بھیڑا نہ آکھیے، مٹی ورگا کدی نہیں، کوئی وی نہیں۔ نندیے، بھیڑا آکھنا، برا آکھنا، ایہہ خاکوں جھیڑ، ایہہ مٹی ورگا کوئی نہیں۔ جیوندیاں پیراں تلے مویاں اپر ہوئے۔ جو جی رہے آں، زندہ واں تے اسیں ایہنوں پیراں دے تھلے رکھیا اے تے مویاں اپر ہوئے۔ اک دم جیہڑی قرآن دی آیت آندی اے کہ زمین تے آکڑ آکڑ کے نہ ٹرو، ولا تمش فی الارض مرحا، کہ زمین تے اکڑ اکڑ کے نہ ٹرو، بلکہ اپنے اندر عاجزی تے انکساری پیدا کرو، کیونکہ کوئی پتہ نہیں کل نوں ایس مٹی نے سانوں قبول ہی نہ کرنا ہوئے۔ مٹی اوہ ہے جیہڑی مرن توں بعد وی اپنا سینہ چیر کے تہانوں اوہدے وچ سمو لیندی اے۔ ایس لئی خاک نوں بھیڑا نہ آکھو۔ خاک ورگے، تسیں خاک توں وی بھیڑے ہو جاندے او۔ اور کئی دفعہ ایہہ خاک جیہڑی اے، اوہ تہاڈیاں اکھاں وچ آ کے تہانوں انھا وی کر دیندی۔ بارش توں بعد خاک دی تقدیر بدل جاندی اے، اوس توں پہلے تہاڈی پگڑی وی میلی کر دیندی اے۔ خاک نہ نندیے، مٹی نوں بھیڑا نہ آکھیے، عاجزی تے انکساری نوں بھیڑا نہ آکھیے۔ جیوندیاں پیراں تلے مویاں اپر ہوئے۔ ڈاکٹر فقیر محمد فقیر ہوراں دا شعر ایس حوالے نال پیش کیتا جا سکدا اے۔ ہسن والے چھم چھم روئے روندی خلقت نوں۔ اک دنیا جے اجڑی ساڈی، دوجی دنیا وسی۔ ڈاکٹر فقیر محمد فقیر کہ جے اسیں جی رہے آں تے انج اے کہ جیویں اسیں ایس دنیا اتے رہنا ہمیشہ، لیکن جدوں اسیں مر گئے آں تے فیر ایہی منا مٹی ساڈے اتے، ساڈے متر، ساڈے پیارے، ساڈے خون دے رشتے، اوہ بکھ پڑھ کے، قل ہو اللہ پڑھ کے تے ساڈے اتے سٹ جان گے۔ 10-10 مٹھیاں اوہناں نے سٹ جانیاں، 20-20 مٹھیاں، منا مٹی جیہڑی اوہ پا جانی اے تے فیر اسیں اوس منا مٹی دے تھلے ہی ختم ہو جانا اے۔ ایس لئی بابا فرید ہوری اک تے دھرتی نال محبت دا درس دیندے نیں۔ ایس دھرتی دے نال، ایس جیہڑی ایہہ ساڈی زمین ہے، اوہدے نال اوہدا درس دیندے نیں۔ دوجا عاجزی تے انکساری دا درس ایس شلوک چوں ملدا اے۔ فریدا جے توں عقل لطیف، کالے لکھ نہ لیکھ۔ جے تینوں چنگی عقل اے، بہترین عقل اے، تاں اپنے عمل بھیڑے نہ کر۔ کالے لکھ نہ لیکھ، اپنے عمل بھیڑے نہ کر۔ اپنے گریوان میں، اپنے گریوان چ منہ کر کے ویکھ، سر نیواں کر ویکھ کے اپنا محاسبہ کر کہ توں کتھے کھلوتا ایں، تیری زندگی کی اے۔ اپنی جیہڑی ایہہ زندگی اوہ ویکھ۔ اسیں پا لئی کچی چھت، اج وس اوئے بدلا وس، فیر سانوں پتہ چلے گا۔ ایہہ فرحت عباس شاہ دا شعر اے۔ اسیں پا لئی کچی چھت، اج وس اوئے بدلا وس۔ فریدا جے توں عقل لطیف، کالے لکھ نہ لیکھ۔ جے تینوں چنگی عقل اے، توں اپنے عمل بھیڑے نہ کر۔ برائیاں توں بچ، بدگمانیاں توں بچ۔ جیویں کہ پہلے دسیا کہ بابا فرید دے جیہڑے شلوک نیں، اوہ انج نیں جیویں قرآن دیاں آیتاں، حدیثاں تے تفسیراں دے ترجمے ہون۔ تے قرآن تے بار بار ساڈی ذات نوں ٹومبدا اے کہ اپنی ذات دا محاسبہ کرو، اپنی ذات دے بارے سوچو۔ اپنی ذات دے بارے جدوں سوچو گے، اپنے خالق دے نال ناتا جڑ جائے گا۔ تے فیر اپنی ذات نوں ننددے رہوو، اپنے آپ نوں چنگا نہ آکھو۔ اپنے آپ نوں جے چنگا آکھو گے تے فیر تسیں اچھائی والے پاسے نہیں جا سکدے او۔ لکھ دباواں، لکھ لکاواں، لکدی نہیں، شیشہ ہر گل میرے منہ تے کردا اے۔ لکھ دباواں، لکھ لکاواں، لکدی نہیں، شیشہ ہر گل میرے منہ تے کہندا اے۔ اکرم شیخ دا شعر اے، نوٹ کر لینا۔ اپنے گریبان میں سر نیواں، اپنی ذات دا محاسبہ کردا رہ۔ جدوں توں ذات دا محاسبہ کریں گا، تینوں تیرے خالق دا وی پتہ چلے گا، توں اپنے مخلوق ہون دا وی احساس کر لیں گا، تیرے فرض وی تینوں پتہ چل جائے گا تے اپنے خالق دا حکم وی پتہ چل جائے گا۔ تینوں اس دنیا دے وچ رہنا سہنا وی آ جائے گا تے کہ میں کی کی ضرورتاں اس دنیا دے اتے لے کے آیا واں تے کیہڑیاں کیہڑیاں لوڑاں مینوں اس دنیا نوں خوبصورت کرن واسطے نیں۔ میں دنیا دا جیہڑا چھوٹا جیہا پیریڈ ہے، جیہڑا تھوڑا جیہا دور ہے، جیہڑا تھوڑا جیہا سال جیہڑے میں ایتھے رہنے نیں، اوہ میں کیویں رہنے نیں تے میں اس طرح رہنا ہے کہ اپنی ذات نوں دوجیاں واسطے کیویں چنگا بنانا ہے، اپنی ذات نوں دوجیاں واسطے کیویں بہتر بنانا ہے۔ تے میری ذات نوں کوئی دکھ تکلیف جے کوئی دیندا ہے تے میں اگلے نوں دکھ تکلیف اوسے طرح نہیں دینا، بلکہ میں اوہدے واسطے اچھائی کرنی ہے۔ فریدا، کوٹھے منڈپ ماڑیاں، ات نہ لائیے چت۔ فریدا، کوٹھے منڈپ ماڑیاں، محل بنانا، دنیا خوبصورت بنانا۔ ات نہ لائیے چت، ایتھے، ات ایتھے، چت من لانا، دل لانا، زندگی رکھنا۔ مٹی پئی اتولویں، فیر جدوں مٹی اتے پینی، اتولویں بغیر تولے ہوئے، کسے نے تول کے نہیں مٹی پانی، مناں دے حساب نال مٹی پانی ہے۔ تے کوئی نہ ہوسی مت، فیر کوئی مت، کوئی متر، کوئی دوست، کوئی رشتہ دار، کوئی خون دا رشتہ وی سانوں جیہڑا نہیں آنا۔ اس ویلے ساڈے سجے ہتھ چ جیہڑے اعمال ہون گے، اوہی ساڈے نال ٹرن گے۔ فریدا، کوٹھے منڈپ ماڑیاں، کوٹھے منڈپ ماڑیاں اسیں کتھے بنانے آں؟ دنیا چ۔ دنیا چ بنانے، دنیا خوبصورت کرنے آں، دنیا نے ایتھے رہ جانا ہے۔ تے ساڈے پتراں نے، ساڈے دھیاں نے، ساڈے بھین بھراواں نے، جنہاں تے اسیں بڑا مان کرنے آں، مرن توں بعد سانوں اوہناں نے ساڈا ناں لے کے وی نہیں پچھنا۔ مرن توں کجھ لمحے بعد اسیں اک لاش بن جانا ہے تے جیہدی جنی جلدی ہونی ہے، اوہناں نے کہنا ایہدی تدفین کر دو، ایہدے اتے مٹی پاؤ۔ ایس لئی اچھا رشتہ اوس دا ہی ہے جس نے ہمیشہ سانوں اپنے کول رکھنا ہے۔ موت جیہڑی ہے، اوہ اٹل حقیقت ہے۔ کل نفس ذائقۃ الموت، کہ ہر بندے نے موت دا ذائقہ چکھنا ہے تے موت نوں قبولنا ہے۔ ایتھے ساڈا وس نہیں چلنا کہ اسیں موت نوں روک لئیے، کہ موت نوں کسے طرح وی سانبھ لئیے۔ میں ساں سمیں دا تارو، پر ہن حالت ویکھو، اپنی جان بچان دی خاطر ہڑ توں تیلے منگاں۔ عارف عبدالمتین دا شعر ہے۔ مٹی پئی اتولویں، کوئی نہ ہوسی مت۔ ساڈے اتے بغیر تولے مٹی سٹن گے۔ ساڈے کوئی نہ ہوسی مت۔ فیر اوس حشر دے دیہاڑے ہر کسے نوں اپنی اپنی پئی ہونی۔ کوئی سانوں ساڈے عمل نہیں دے دے گا، سانوں ساڈے عملاں والا بھار آپ ہی چکنا پینا ہے۔ جدوں اسیں اپنے عملاں والا بھار آپ چکنا ہے تے فیر ایس دنیا دے نال دل لان دا فائدہ؟ فیر کیوں نہ اسیں اجیہے عمل، اجیہیاں قدراں نوں سانبھیے جیہڑے سانوں آخرت والے پاسے لے جان، جیہڑے سانوں بہتری والے پاسے لے جان، جیہڑے سانوں دس دین کہ دنیا فانی ہے تے ساڈی ذات وی فانی ہے۔ اسیں کہہ تے دینے آں کہ دنیا فانی، پر جدوں اسیں اپنے اتے لاگو کرنے آں کہ میں وی فانی ہاں، تے فیر احساس ہوندا ہے ایس دنیا دی، ایس کائنات دے وچ ساڈے آون دے بارے۔ بے تحاشا اچھا شعر ہے، اسلم چھڈ کے جاون والے۔ اسلم چھڈ کے جاون والے اکھیاں خالی کر جاندے نیں۔ اسلم کولسٹی دا شعر ہے۔ ایس دے حوالے نال اسیں بے تحاشا ایہدی تشریح کر سکدے ہاں۔ بابا فرید دے شلوک جیہڑے نیں اجیہے نیں کہ جنہاں دے ہر شلوک نوں دوجے شلوک دی تشریح دے نال جوڑیا جا سکدا ہے۔ ایس لئی جیہڑے اسیں شعر پڑھے، جیہڑے اسیں تشریح کیتی، اوہ اکو کوئی وی شعر آ جائے تے اسیں اوہدے وچ اوہ لکھ سکنے ہاں کہ دنیا دی بے ثباتی، ہجر، فراق، دنیا فانی ہے، آخرت اتے زور، عملاں دے اتے بہترین زور، چنگیاں قدراں دا درس، قرآنی آیات، احادیث تے تفسیراں دے ترجمے، ایہہ ساریاں جیہڑیاں چیزاں نیں، اوہ سارے بابا فرید بن جاندا ہے۔ اوہ بابا فرید دے شعراں دے وچ سانوں نظر آندا ہے۔ ایہہ سی ایس شلوک دے کجھ مختصر جیہی تشریح۔